نوجوانوں برسات دا موسم آ گیا ایک چکر جا کے قبرستان دا لگا گیا اوتھے ماواں تے بڑے بڑے انج دے لال لیٹے نے جڑے اپنے کپڑے نوں بڑھ نہیں سن پین دیندے جڑے کہندے سن میں کیڑا مر جانا ہے جاؤ جا کے قبراں تے ویکھو اج انہاں دی حال پوچھن والا بھی کوئی نہیں انسان سمجھدا میں خورے مرنا کوئی نہیں پر جدوں آخری ویلا آندا ہے ڈاکٹر تے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے پتہ چلدا جدوں ڈاکٹر آکھدے نے اینوں گھر لے جاؤ دی خدمت کرو ادا آخری ویلا آ گیا ادا آخری ویلا آ گیا اس ویلے انسان دیاں اکھاں تاڑے لگ جاندیاں نے کدے ماں ول ویکھدا ہے کدے اپنے باپ ول ویکھدا ہے کدے اپنے یاراں بیلیاں ول ویکھدا ہے کدے اولاد ول ویکھدا اج مینوں کوئی بچا لے اج مینوں کوئی بچا لے میاں صاحب فرماندے نے تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدوں جاسی جان اکیلی جدوں انسان دی روح پرواز کر جاتی ہے اپنے تے بیگانے تھوڑی دیر رو لیندے نے انسان دے جڑے ویلے غسل دا ویلا آ جاندا او دا قیمتی سوٹ بھی کٹ کے اتار لیا جاندا او دی انگوٹھی بھی اتار لیندے او دی گھڑی بھی قیمتی اتار لیندے بیگانے لوگ غسل دے کے کفن پہنا دیندے جنازہ پڑھن دی واری آوندی سارے لوگ جنازہ پڑھ کے قبر تے آ جاندے دفن کرن لگیا کہندے نے لے بیلیا ہن تو جانے تے تیرا رب جانے اسی چلے ہیں تو جانے تے تیرے اعمال جانن میاں صاحب فرماندے نے اے لپی بکھی مٹی پاواں کے تے کر دے ڈھیر اچیرا پڑھ درود گھرانوں آندے تے مڑ نہیں پاندے پھیرا عزیز و قربانوں انہاں دی اولاد نو بہن بھائیاں نو اللہ سب نو صبر جمیل عطا فرمائے اور رسول عربی صلی اللہ علیہ وسلم دی آمد طیبہ دی اس رات دا صدقہ جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودش تشریف لکے آئے اللہ مرحوم دیاں قبر دیاں رات منور فرمائے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی سورۃ الرحمن دی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا عربی دا مقولہ ہے کہ الموت جسر یوصل الحبیب الی الحبیب فرمایا موت ایک پل دا نام ہے یوصل الحبیب الی الحبیب اسی دنیا دار پل اس واسطے بنانے آ کہ نہر یا دریا دے کنارے تے جڑے لوگ وسدے نے انہاں دا رابطہ ہو جائے دنیا اور آخرت کے درمیان اللہ نے موت کو ایک پل بنائے فرمایا الموت جسر یوصل الحبیب الی الحبیب موت ایک پل جدو ایمان والے سے پل تو گزر جاتا ہے انج سمجھو کہ جویں طالب تے مطلوب دی محب تے محبوب دی عاشق تے معشوق دی خالق تے مخلوق دی ملاقات ہو جاتی ہے موت ایک ایسا پل کہ جڑا مومن نو اپنے خالق دے نال ملا دیندا ہے محمد صفدر علی مرحوم صاحب اس پل نو پار کر کے تے اپنے مالک اپنے خالق نال ملاقات واسطے چلے گئے قرآن مجید کے اندر اللہ کریم نے بار بار موت دا ذکر فرمایا بلکہ ارشاد فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ نے جب موت اور زندگی دا کٹھا ذکر فرمایا تو رب نے موت دا ذکر پہلے اور زندگی دا ذکر بعد فرمایا فرمایا الذی خلق الموت والحیات وہی ذات ہے جنہیں موت اور زندگی نو پیدا فرمایا
قرآن مجید میں جڑی آیات بینات پڑھیاں ان آیات بھی اللہ نے فرمایا کل من علیہا فان، فرمایا ایک دن ایسا بھی آنے والا ہے کہ ہر چیز فنا ہو جائے گی، کچھ بھی باقی نہیں رہے گا، کل شیء ہالک الا وجہہ، فرمایا ہر چیز ہلاک ہو جائے گی، ہر چیز فنا ہو جائے گی۔ عرض کی تھی یا اللہ باقی کی رہے گا؟ تو خالق کائنات نے دسیا کہ ایک ذات جڑی بقا والی ہے، ایک ذات جنہیں باقی رہ جانا ہے، اس ذات کیڑی ہے؟ سنیے قرآن، پڑھئے بھائی تقی پر والے قرآن، اچھا بولو بلا سبحان اللہ۔ جناب سید عظمت علی شاہ صاحب، علامہ عمر آسی صاحب، دیگر علماء تشریف فرمانے دائیں بھائی علی عباس بٹی، چونکہ علی عباس بٹی مبشر علی بٹی صاحب اے میرے گھر دے افرادن، اللہ تبارک و تعالیٰ انہ دے مامو جان دی درجات دی بلندی فرمائے۔ اس گھر نال میرا بڑا قریبی تعلق، بڑیاں محبتاں دا تعلق ہے، اور میں بالکل بھی خطیب بن کے نہیں آیا، میں سچی باتیں بھی کہ تعزیت واسطے آیا، خطیب بن کے بالکل بھی نہیں، میں اپنے گھر آیا۔ تو اسی میں نے یقین ہے کہ انہیں سبحان اللہ کہو گے کہ میرا گزارہ ہو جائے گا شام تک، تھوڑا اور زور لگاؤ بلا۔ جنی مرتبہ تو سبحان اللہ کہنی ہے، سارا صفدر علی صاحب دے نامہ عمال چے سبحان اللہ دا ثواب درجونا ہے۔ ایک باری سبحان اللہ کی یہ جنت چے درخت لگ جاندہ ہے، انہی سبحان اللہ جو بھیجو کہ انہاں دے جنت چے باغ لگ جاؤں۔ ہو روچہ بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ پروردگار نے فرمایا کائنات دے اندر ایک دن ایسا بھی آنے والا ہے، اللہ نے ارشاد فرمایا ہر چیز فنا ہو جائے گی۔ عرض کی تھی یا اللہ باقی کی رہ جائے گا؟ فرمایا دن ایسا بھی آنے والا ہے نہ کوئی بلندی رہے گی، نہ کوئی پستی رہے گی، نہ کوئی شہر رہے گا، نہ کوئی بستی رہے گی، نہ کوئی خم رہے گا، نہ کوئی مستی رہے گی، نہ پھلا دا لہلہانا رہے گا، نہ چڑیاں دا چہچہانا رہے گا۔ فرمایا نہ کوئی تاج رہے گا، نہ کوئی تخت رہے گا، نہ کوئی بادشاہی رہے گی۔ عرض کی تھی یا اللہ باقی کی رہ جائے گا؟ فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا کچھ بھی باقی نہیں رہے گا، رہے گی تیرے مالک دی بادشاہی رہ جائے۔ کوئی ذات ہے جنہی بادشاہی رہے گی۔ عرض کی تھی یا اللہ تو باقی رہے تے میں مر جاواں، تے جے میرا بھی دل کرے ماں بھی باقی رہاں میں نہ مراں۔ فرمایا ایدہ بھی کلیہ رکھے ہے، یا اللہ کلیہ کیے۔ فرمایا او لوگ جڑے اللہ دی یاد دے محبوب دی محبت چمر جاندے نے، اللہ فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، اللہ فرماتا نا پاک زندگی عطا کرنا۔ یا اللہ کیویں؟ فرمایا جے باقی رہنا ہی تیاری میرے نہ لالا تے برم تینوں بھی نہیں دے وانگا۔ پھر پیر باہو دی قبر بھی پکار کے آکھے گی نام فقیر تینا دا باہو قبر جنہ دی جیوے ہو۔ پھر اونا دیا قبرہ بھی زندہ، پامیں داتا صاحب چلے جاؤ تے بابا فرید دے بوئے ٹر جاؤ، پامیں چودہ شریف تے پامیں پھر علی پر سیدہ چلے جاؤ، اونا دیا قبرہ بھی جندیاں جنہ نے یاری اپنے مالک دے نال لگا لے۔ سنیے گرامی قدر حضرات، عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں جنہ عشق نمازاں پڑھیاں وہ کدی نہیں مردے، اے مردوں دے درباراں تے آویخ لدیوے بلدے۔ جنہ دی یاری مالک نہ لگ جائے نا انہاں دیا قبرہ بھی جوندیاں۔ حضرت خواجہ باقی باللہ سرکار دے کل ایک مرید آیا تے آکے عرض کی تھی لجپال یہ تو آڈا نا باقی باللہ ہے تے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔
آ میں تینوں بقا تے تینوں میں فنا سناواں خواجہ باقی باللہ دے مرید نے عرض کی حضور تہاڈا نام باقی باللہ ہے اے فنا کینوں کہندے نے تے بقا کینوں کہندے نے باقی کینوں کہندے نے تے فانی کینوں کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے اود کول پوچھ لوی اود کول پوچھ لوی جدوں آپ دا وصال ہویا تے لوگ جنازے دیا کتاراں درست کر کے کھڑے ہو گئے ایک آن والا آیا سواری تے سوار تے چہرے تے نقاب آکے مسلح تے کھلو کے جنازہ پڑھا کے ٹر پیا اس مرید نے جا کے تے قدم پکڑ کے عرض کیتی لاجپال ایک جاندی واری دس جاؤ کہ باقی کنوں کہندے نے تے فانی کنوں کہندے نے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تے مرید وے کے حیران رہ گیا کہ جیدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ تے جن نے جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تو سن لے فانی او پہ آئی باقی آ پہ جانا ہے جنہ دی یاری مالک نہ لگ جائے پھر آپ انہوں نے فنا نہیں ہون دیتا اللہ انہوں نے بقا عطا کر دیتا ہے تسی یہ نہر دے کنارے رہن والے لوگوں پانی دا ایک قطرہ لے کے نہر دے جاؤ نا تے او قطرہ پانی دا دریا یا نہر دے اندر کرو تے اس قطرے نو دوبارہ باہر نکالو نکلے گا نہیں نا کیوں او قطرہ ہونا قطرہ نہیں رہا او نہر دے دریا ہی بن گیا ہے او قطرہ چھوٹا جیا ہو کے تے دریا تو فنا ہو گیا تے دریا بڑے سخی ہوندے نے او کہندے نے تو چھوٹا جیا ہو کے میرے تو فنا ہون لگے نا آجا میں تینوں فنا نہیں ہوندے نا آجا میں تینوں بقا دیواں میں تینوں دریا بنا کے نالی لے جاؤں گا انجی جدو انسان بھی اللہ دی ذات اچھا فنا ہو جائے نا اللہ نو فنا نہیں ہون دیندہ اللہ نو بقا عطا کر دیندہ یاد رکھے آجے جیڑا اللہ دی ذات اچھا فنا ہو جائے اوہی باقی رہ جاتا ہے میری ملت نوجوانوں مرنا سارے آنے میں پر جدو کوئی اپنا ٹر جاوے نا پھر یقین کرے آجے نبی کریم علیہ السلام دے بیٹے دا انتقال ہویا ابراہیم دا تے میرے آقا علیہ السلام پتر دی لاش چک کے رو رہے تے کسی عرض کی تھی کملی والا تسی تے کہندے اسانوں کے رویا نہ کرو تے اپنے پتر دی باری آئیے تو روندے کیوں ہو نبی کریم علیہ السلام نے فرمایا میں کہنا سینے نہ ہاتھ نہ ماریا کرو اپنے چہرے تے تھپڑ نہ ماریو تے اپنے کپڑے نہ اٹھاڑے آجے تے عرض کی سونا تسی کیوں روندے ہو فرمایا جدو کوئی اپنا ٹر جاوے تے رونے تھے آئی جاندے نے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آمارا بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آمارا نوجوانوں پر ساتھ موسم آ گیا ایک چکر جا کے قبرستان دا لگا کیا اوتھے ماواں تے بڑے بڑے انج دے لال لیٹے نے جڑے اپنے کپڑے نو بٹنی سن پہن دیندے جڑے کہندے سن میں کیڑا مر جانا ہے جاؤ جا کے قبراں تے ویکھو اج انہاں دی حال پوچھن والا بھی کوئی نہیں انسان سمجھدا میں خورے مرنا کوئی نہیں پر جدوں آخری ویلا آندا ہے ڈاکٹر تے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے پتہ چلدا جدوں ڈاکٹر آکھدے نے اینو گھر لے جاؤ دی خدمت کرو اے آخری ویلا آ گیا اے آخری ویلا آ گیا اس ویلے انسان دیاں اکھاں تاڑے لگ جاندیاں نے کدے ماں ول ویکھدا ہے کدے اپنے باپ ول ویکھدا ہے کدے اپنے یاراں بیلیاں ول ویکھدا ہے کدے اولاد ول ویکھدا اج مینوں کوئی بچا لے اج مینوں کوئی بچا لے میاں صاحب فرماندے نے تو بیلی سب جگ بیلی ان بیلی بیلی اس ویلے دا
جاسی جان اکیلی جدو انسان دی روح پرواد کر جاتی ہے اپنے تے بیگانے تھوڑی دیر رو لیندے نے انسان دے جڑے ویلے غسل دا ویلا آ جاندا او دا قیمتی سوٹ بھی کٹ کے اتار لیا جاندا او دی انگوٹھی بھی اتار لیندے او دی گھڑی بھی قیمتی اتار لیندے بیگانے لوگ غسل دے کے کفن پہنا دیندے جنازہ پڑھن دی باری آندی سارے لوگ جنازہ پڑھ کے قبر تے آ جاندے دفن کرن لگیا کہندے نے لے بلیا ہن تو جانے تے تیرا رب جانے اسی چلے ہیں تو جانے تے تیرے امان جانن میاں صاحب فرما دے نے اے لپی بکھی مٹی پاما کے تے کر دے ڈھیر اچیرا پڑھ درود گھرانوں آندے کہ مڑ نہیں پاندے پھیرا آج انسان دی آخر تے اوقات کہ پڑھ درود گھرانوں آندے مڑ نہیں پاندے پھیرا میری ملت دے نوجوانوں جاؤ قبرستان چ بارش دا موسم میں کئی قبراں بیٹھ گئیاں کئیاں قبراں چ پانی بھرے تے او اپنے عملاں دا حساب پہ دیندے نے تے جنہاں دے واسطے کوٹھیاں بنائیاں نا ایک دن مولا علی قبرستان تو گزرے تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبراں جو آواز آئی وعلیکم السلام یا مولا علی مولا علی نے فرمایا قبراں والے ہو تساں اپنا حال مینوں سنانا ہے کہ تواڈے پچھلیاں دا حال تانوں میں سناواں قبراں جو آواز آئی مولا علی جس دن دے قبراں چ آیا کسے حال پوچھیا ہی نہیں اج تساں پوچھ لیا تے پہلے اسی نہ سنا لگے فرمایا سناؤ عرض کیتی شیر خدا جدوں سانوں گھر والے دفن کر کے گئے نا تے تھوڑی دیر دے بعد دو فرشتے آ کے بڑا ڈاڈا حساب لیا 2 یا 3 دن گزرے تے ساڈیاں اکھیاں بہ کے ساڈے رخسار تے آ گئیاں چند دن گزرے تے کیڑیاں نے جسم کھانا شروع کر دیتا دنیا چ ایک جوڑ ٹوٹدا سی تے رات نیند نہیں سی اوندی قبر چ سارے جوڑ ہی اکھڑ گئے بال ماس نالو جدا ہو گئے تے ماس گوشت نالو جدا ہو گیا تے گوشت ہڈیاں نالو جدا ہو گیا اج عذاب بکھرے نے جنہ دے واسطے کوٹھیاں بنا کے آئے ساں انہاں کوٹھیاں چ او پہ وس دینے تے اسی انہاں کوٹھیاں دا حساب پہ دینے ہیں مولا علی نے فرمایا قبراں والے ہن تواڈے پچھلیاں دا حساب میں تانوں دیواں انہاں جی عرض کیتی تے آپ نے ارشاد فرمایا سنو جدوں تہاڈا جنازہ پڑھ کے گھر گئے نا تے شام نو بیٹھ کے انہاں تواڈی جائیداد وڈنا شروع کر دتی مولا علی نے فرمایا جڑے رشتہ داراں نو تسی اپنے گھر نہیں سن آون دیندے انہاں رشتہ داراں نے تہاڈیاں بیٹیاں تے بیٹیاں دے نال رشتے طے کرتے تے اج انہاں رشتہ داراں دیاں دھیاں تواڈے گھراں چ پیاں وسدیاں نے آپ نے فرمایا جڑی گلی چ تسی وسدے سونا اس گلی چ کسے نے تہاڈا نام بھی یاد نہیں لیا کہ کدی تسی بھی دنیا تے آئے سو آپ نے فرمایا ہن تہاڈا نام لین والا پیچھے کوئی نہیں تہاڈیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لئیاں تہاڈی اولاد اپنی زندگی چ مگن ہو گئی پیچھے تانوں یاد کرن والا کوئی نہ رہیا میری ملت دے نوجوانوں آئی قبراں والے دی کہانی ہے آئی ہر زندہ انسان دی کہانی ہے جڑا زندہ ہے انہوں انج لگدا میں مرنا ہی نہیں انسان اپنے غرور تے تکبر وچ اپنی زندگی گزار رہا حضرت نوح علیہ السلام کو لے کمائی وڈیری آئی آ کے عرض کر دیئے نبی اللہ میرے بچے چھوٹی چھوٹی عمر دے فوت ہو جاندے نے دعا کرو اللہ میں نے ایک لمبی زندگی والا پتر دے آپ نے فرمایا مائی جی تواڈی اولاد کتنی عمر دی فوت ہوندی ہے مائی نے عرض کیتی لاجپال کوئی 100 سال دا مر جاندا ہے کوئی 200 سال دا مر جاندا ہے کوئی 300 سال دا مر جاندا ہے کیونکہ حضرت نوح علیہ السلام دے دور چ عمراں بڑیاں لمبیاں ہوندیاں سن حضرت نوح علیہ السلام دی تقریباً 950 سال تے آپ نے تبلیغ کیتی ہے سوچو عمر کتنی ہوے گی
950 سال تے صرف تبلیغ کی تھی، عمر کتنی زیادہ. مائی کہنے لگی لجپال دعا کرو کہ رب لمبی عمر والا پتر دے. مسکرا کے نبی اللہ نے فرمایا مائی جی تہاڈی اولاد 100 200 300 سال دی ہو کے مردی ہے نا، قیامت دے قریب ایک امت ہونی ہے تے انہاں دی تے عمر 60 سال 65 سال 70 سال ہوے گی. مائی بڑی حیران ہو کے کہنے لگی نبی اللہ اتنی چھوٹی عمر، انہاں گھر تے نہیں نہ بنانے، انہاں گھر بنا کے کی کرنے نے کہ ادھروں آئے تے ادھر ٹر گئے. نبی اللہ نے مسکرا کے فرمایا مائی جی جیڑے گھر انہاں بنانے نا جڑیاں کوٹھیاں او تساں ہزاراں سال دی عمر والے اجے سوچیاں بھی نہیں. تے مائی چپ کر کے ٹر پئی. اللہ دے نبی حضرت نوح نے فرمایا مائی جی دعا نہیں کروانی. تے مائی موڑ کے کہنے لگی نبی اللہ دعا کی کراواں میں تے گل سن کے حیران ہاں، مینوں پتہ لگ جائے میری اتنی چھوٹی عمر ہے تے میں ساری عمر اکو سجدے چ گزار جاواں. جے مینوں پتہ لگ جائے میری اتنی چھوٹی ساری عمر ہے ساری عمر کو سجدے چ گزار جاواں. میری اور تہاڈی عمر بڑی چھوٹی ہے، قیامت دا قرب ہے. میری ملت دے نوجوانوں آؤ اس زندگی نو اللہ تے او دے رسول دی اتباع چ گزار جائیے. جینا انہی کا جینا، مرنا انہی کا مرنا. ایک بانک پن سے جینا، ایک بانک پن سے مرنا. دنیا وچ رکھ تو بندیا ایسا بین کھلون، کول ہوویں تے ہسن کھیڈن، دور ہوویں تے رون. تیری زندگی دا مقصد ہونا چاہیے. ورنہ اس دنیا چ بڑے بڑے شہنشاہ آئے، بڑے بڑے بادشاہ آئے، اتھے بڑے فرعون، بڑے نمرود، بڑے شداد آئے. وہ جڑے اپنے کپڑے نو وٹ نہیں سر پہن دے، وہ جنہ سونے تے چاندی دے باغ دنیا تے باغ ارم بنا لے، وہ بھی آخر چلے گئے، وہ بھی آخر چلے گئے. جانا سارے آنے میں پر اپنے آدھے جامن دا دکھ تے ہوندہ ہے. میں کوئی میں نے کہہ رہے سی ماں دی شان سناؤ، کوئی کہہ رہے باپ دی شان سناؤ، کوئی کہندہ کوئی شان سناؤ. اس ساریہ میں سنا دے میں وقت تھوڑا ہے، مگر چونکہ ختم دی ماں پل اس واسطے سی سجانے ہاں کہ ایک تے اپنے مرحوم دی بخشش دی دعا کریے، تے دوسرا اسی جڑے زندے ہیں نا سانو آخرت دی فکر لگ جاوے، سانو موت دی فکر لگ جائے. اللہ دے بہت پیارے حضرت سیدنا عمر فاروق بازار چ گزرے تے ایک غلام خرید کے لے آئے. غلام نے فرمایا میں تینوں صرف اس واسطے خرید کے لے آیا کہ میں نے روز صبح اٹھ کے موت یاد کرایا کر. غلام نے روز صبح اٹھنا تے آپ نے کہنا حضور موت یاد ہے، فرمانا یاد ہے. ایک دن غلام نے موت یاد جی میں پڑھ دیں. ایک دن غلام نے موت یاد کرائی تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا موت تے یاد ہے پر تو آزاد ہے. غلام نے رو کے عرض کی تھی حضور میرے کل کو غلطی ہو گئی. فرمایا نہیں. انہیں پھر عرض کی تھی میں نے آزاد نہ کرو، میں نے چگ دی آزادیاں نہ لو تو آنے بوے دی غلامی چنگی. آپ نے فرمایا بھئی تیری ضرورت نہیں رہی. انہیں عرض کی تھی حضور میں چلا گیا تے موت کون یاد کرائے گا. اب میرے بل ویکھو حضرت عمر فاروق نے داڑھی چوکے چٹا وال نکالیا تے چٹا وال بکھا کے فرمان لگے اج آئینہ ویکھیا تے سفید وال نظری آیا. فرمایا ہون تیری لوڑ کوئی نہیں، آپ چٹا وال ویکھیا کریں گے تے آپ موت یاد آ جایا کرے گی. ایک وال چٹا ہویا تے موت قریب نظری آ گئی. اتھے ساری داڑھی چٹی ہو گئی. اجے یقین ہی نہیں آیا کہ میں بھی مر جانا ہے، کہ میں بھی مر جانا ہے. بابا فرید رحمت اللہ علیہ نے فرمایا اٹھ فریدا ستے تیری داڑھی آئی گون، تیرا اگانے آ گیا، تیرا پیچھا رہ گئی دور. نوجوانوں جب کملی والے نے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی. صحابہ کے بعد یہ حال ہو گیا کہ حضرت ابو بکر صدیق او مدینے دے باہر کھڑے رہندے نے. شام دا ویلا تے گھر آ کے روندے نے. گھر والے پوچھدے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ جو میرا ماہی واپس آ جاوے. حضرت
حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ سارا دن مدینے دی گلیاں چ روندے نے نکے نکے بچے روندے نے تے بلال پوچھدے نے بچیو کدھر میرا محبوب ویکھیا جے تے بچے حضور دا نام سن کے روندے نے تے بلال فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے تے مینوں بھی وکھا دے آجے نوجوانوں نبی پاک جڑی تے سفر فرما دے سن او اونٹنی 3 دن نبی پاک دی قبر کول بیٹھ کے روندی رہی سرکار نظری نہ آئے تے انہیں مدینے دے کنویں وچ چھلانگ مار کے جان قربان کر دیتی نبی پاک جڑے گدے تے سواری کر دے سن او گدا 3 دن نبی پاک نو مدینے دی گلیاں چ ڈھونڈدا رہیا سرکار نظری نہ آئے انہیں مدینے دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی حضور دے صحابی اپنے کھیتاں نو پانی دے رہے جوان پتر نے جا کے عرض کیتی ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے صحابی نے مڑ کے پتر ول بھی نہیں ویکھیا آسمان ول ویکھ کے کہنے لگے یا اللہ یہ تیرا محبوب ٹر گیا ہے تے ان اکھیاں دا مکرنا بھی کیے ان اکھیاں دا نور واپس لے تیرے ماہی دے بعد کسے ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے اکھاں نبی نہ ہو گئیاں میاں صاحب فرماتے نے دیدے دل پر ویکھن کارن بن دل پر کیوں رکھا جنہ اکھیاں نہ دل پر دسے پاٹ پون او اکھو نبی پاک دے بعد حضور دی بیٹی سیدہ زہرا پاک 6 مہینے زندہ رہیاں یاد رکھو حضرت سیدہ فاطمہ الزہرا دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں آپ دی عمر تقریباً 24 سال یا 24.5 سال سی جس دن آپ نے دنیا تو پردہ کیتا تے پردہ کرن دی وجہ کوئی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا دنے بھی روندیاں رات بھی روندیاں مدینے دی عورت آگے کہندی ہے سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو تو آج رومن کلیجے پھٹ جانے نے سیدہ رو کے فرما دیا لوگوں آرام کتھوں لے کے آواں جنہاں نو ویچ آرام ملدا سی او ماہی ٹر گئے نے نوجوانوں 6 مہینے نبی کریم نو گزر گئے رمضان شریف کا مہینہ آیا مولا علی فرماتے نے میں گھر آیا فرماتے نے ویکھیا اج 6 مہینے دے بعد سیدہ زہرا پاک بیڑے دی صفائی پیاں آپ کردیاں نے بچیاں نو غسل آپ کرا رہیاں کھانا بنا کے بچے نو آپ کھلا رہیاں مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہوں اج تمہاری طبیعت سمجھ گئی ہے مولا علی دا دامن پکڑ کے کمرے چلے گئیاں فرمان لگیاں مولا علی اج میری گل سنے آج ذرا پترہ نو نانے دے روزے تے بھیجے آج مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روزے تے مولی دعا کر کے آؤ امام حسن حسین روندیاں باہر چلے گئے سیدہ دی طبیعت ناساز ہوئی مولا علی دی گودی جو سرے اقدس رکھے آؤ رو کے فرمان لگیاں مولا علی اج ادھی رات ویلے میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں اپنے بابا نو جفا مارے عرض کی تھی بابا دھیاں نال جڑی کریدا میں تینے بھی رونی رات بھی رونی آؤ عرض کی تھی کملی والے آؤ یا میرے کل آ جاؤ یا مینوں نال لے جاؤ نبی کریم نے فرمایا بیٹی زہرا رونا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا فرمایا بیٹی تیاری کر لے میں سارے نبیوں نو لے کے تیری روح دا استقبال کرنا آؤ سیدہ فرما دیا مولا علی میرے بابا مینوں لینے آ گئے میں اپنے بابا دے نال چلی آؤ مولا علی رو کے فرمان لگے زہرا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھولیا اپنے جان دیاں گلاں نہ کر نکے نکے بچے نے ہاتھ جوڑ کے فرمان لگیا مولا علی نکی کرا میرا بابا بغیر دل نہیں لگدا ہاتھ جوڑ کے فرمان لگیا مولا علی میری 4 وصیتاں پوریاں کر دے آج نوجوانوں پہلی وصیت ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرمان لگیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہیں ابھی تو آلے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں
زندگی جی معاف کر دیا جائے کدے خدمت کوتاہی ہوئی ہوے اپنی ذرا نو معاف کریا جائے کدے آواز دیتی ہوے میں سنی نہ ہوے اپنی ذرا نو معاف کریا جائے مینوں بیوی سمجھ کے معافی نہ دیا جائے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیا جائے مینوں محمد دی سمجھ کے معافی دیا جائے مولا دی ذرا کیتا روئی جا رہے دوسری وصیت ویلا آیا فرما دیا مولا علی میرا جنازہ رات نہ لگے جایا جائے کوئی میرا جنازہ نہ ویکھے تیسری وصیت ویلا آیا فرما دیا مولا علی جنہ دیا ماواں بچپن کے ٹر جاندیاں نے او پتر دیواراں نہ لگ کے روندے نے او دیاں نکراں چ بیٹھ کے روندیاں نے میں ٹر جاواں میرا حسن روے گا میرے حسین رون دیا میری زینب روے نا میری کلثوم نال پیار کرے آج مولا علی فرمان لگے دارا او تیری نہیں میری بھی اولاد فرمان لگی کبھی سا میرے کفن دفن سے لگ جانا ہے پتہ نہیں کوئی میرے بچوں کو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جلدی باری کھانا کھلا چلی ہوں میں جلدی باری بچوں کو غسل بھی کرا چلی ہوں میں جلدی باری بیڑی صاف کر چلی ہوں مولا علی زارو کی تار روتے جا رہے آخری وصیت ویلا آیا فرما دیا نے مولا علی جدوں میں ٹر جاواں میری قبر تے اوندے جاندے رہے آجے اپنی زارا نو بھولنا جایا جے مولا علی نے فرمایا زارا تو نبی دی شہزادی میں فقیر جیا بناواں تیریاں رج کے خدمت نہیں کر سکیا زارا بھی نویں جاندی وری معافی دے دے اپنے بابا نو میری شکایتاں نہ لاویں سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے حسنین کریمین روندے آگے کہن لگی اماں جے جائینا اماں جے جائینا بابا نے سینے نہ لگا لیا مولا علی نے فرمایا کیوں روندے ہو عرض کی تھی بابا نانے دے روندے تے جاؤ رے ساؤ دو سونیاں شکلاں نظری آئیاں انہاں آکھیا جلدی جاؤ جا کے ماں ویکھ لو ماں ٹر چلی جائے اسا پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تھوڑی ماں دی روح نو لین آیا دعا پتراں نے ماں دے قدماں تے اونٹ رکھے تے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرماندے نے اے باپ مرے تے سر ننگا ہووے تے پیر مرن کنڈ خالی تے ماں باجے محمد بشاؤ اے کون کرے رکھوالی پتہ لگیا کہ جڑا اپنے دا وچھوڑا ہے وہ انسان دی زندگی نو ختم کر دے سیدہ زہرا پاک نبی پاک دے وچھوڑے چ 6 مہینے زندہ رہیاں تے دنیا تو پردہ کر گئی یہ کہہ رہے نے ماں دی شان بھی سناؤ ہے تے ویسے باپ دا ختم ایک حدیث ماں دی شان تے ایک حدیث باپ دی شان سناؤ اے تو آڈے ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے ادھے کل کروڑا روپے نے ادھے کل ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے وہ یار 10 مرلے دے پلاٹ والا بڑا امیر ہوندا ہے ساڈی ماں کتنی امیر ہے جدے قدماں تھلے ساری جنت ہے ساری جنت ماں دے قدماں تھلے میری ملت دے نوجوانوں کدے نبی کریم علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی نماز پڑھ کے جدو صحابہ پر رخ انور کیتا تے صحابہ نے دیکھا نبی پاک دی اکھاں چ چھم چھم اتھرو نے عرض کیتی یا رسول اللہ کیوں روندے ہو جے کسے دکھ دتا ہے سانو دسو اسی اپنے پتر تواڈی کھٹنا تو وار دئیے میرے آقا نے فرمایا مینوں کوئی دکھ نہیں مینوں کسے کچھ نہیں آکھیا سونے کیوں روندے ہو نبی کریم نے فرمایا
مینوں میری ماں دی یاد پئی ہوندی ہے مینوں میری ماں یاد آ رہی فرمایا اج میں محمد دا جی کر دے میری ماں آمنہ او حجرے چ بیٹھی ہوے میں عشاء دی نماز پڑھدا ہوواں تے امی دی آواز آوے پتر محمد میری گل سن جا فرمایا میرا جی کردا ماں دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں نوجوانوں عید آوے گی نا تے عید والے دن اپنے قبرستان جا کے بیٹھو سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں مناندا ہوے گا عید دیاں پر جنہ دیاں ماواں ٹر گئیاں انہاں عید پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا تے کوئی عید والے دن ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوے گا کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوے گا او جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندا عیداں بھی عیداں نہیں لگدیاں جدوں ماپے دنیا تو ٹر جاون میرے کول کو گٹا دے کو سمجھ آوے نہ جاوے بالکل مینوں سمجھ نہیں آ رہی انہاں بیچارے نوں کی ہونے میرے کول ایک وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے تھے میں پوچھیا بابا جی اس زندگی کیویں دی گزاری جے بابا جی کہنے لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھ وچ گزر گئی تے غربت وچ گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے تے کوئی یورپ چلا گیا تے کوئی امریکہ ٹر گیا اللہ کوٹھیاں بھی دے دیتیاں تے کاراں بھی دیتیاں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوے جڑی اجے پوری نہیں ہوئی تے بابا جی کہنے لگے نہیں آسی صاحب ساریاں رب پوریاں کر دیتیاں رب دے بڑے فضل ہو گئے میں ویکھیا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں ہو تے بابا جی اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھاں تے دل کردا کدے اندر میری ماں ہوے نا کدے اندر ماں ہوے اے ٹوٹ جاواں تے دل کردا کدے امی ہوے کدے باپ ہوے جنت ماں دے قدماں تھلے ایڈی امیر مائی کپڑے ساری زندگی ساڈے ابو دے دھوے جُتی ساڈے ابو دی پالش کرے او یار ساڈی امی ساڈے ابو دیاں روٹیاں ساری زندگی پکاوے مینوں سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو او جدے قدماں تھلے جنت ہے جدیاں او خدمتاں کر دی او بابے دی کنی کشان ہوے میری تیری جنت ساڈی ماں دے قدماں تھلے وے پر ساڈی ماں دی جنت ساڈے ابو کولے جے ماں نے باپ کول جنت لئی نا تے اولاد نوں کتھوں دینی سو آخری حدیث سنو میرے نبی نے فرمایا جدا دل کرے میں سویرے اٹھ کے تے اج چیک کراں کہ میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھے کہ او دا باپ راضی ہے تے سمجھے میرا خدا راضی ہے میرے نبی نے فرمایا رضا اور رب فی رضا الوالد فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے حضور نے فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اللہ دے نامے اعمال چ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے کسے عرض کیتی یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرمایا 2 حجاں دا ثواب سونے جڑا 3 واری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب کملی والے جڑا 4 واری ابو نو ویکھے میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا علی عباس بٹی کہہ رہے کہ منقبہ سید زہرا پاک دی سنا دیو آخر تے 2 شعر سن لو میں اجازت چاہواں سائیں سردار نے آکھا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اور بیٹے شہید پاک نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے
مختار ساریاں پاک ہستیاں دا صدقہ جناب صفدر علی مرحوم صاحب سے درجات دی بلندی فرمائے، قبر نو منور فرمائے، آخر دی منزلہ آسان فرمائے، قیامت نو حضور دی شفاعت کبرا اور انہاں دی اولاد بہن بھائیاں عزیز و قربانو صبر جمیل دی توفیق عطا فرمائے، سانو زندیاں نو اپنی موت دی تیاری دی توفیق عطا فرمائے، آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔